الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واركعوا مع الراكعين. معزز سامعین، حاضرین، دوستان محترم، عزیز ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ تبارک و تعالیٰ دا شکر ہے، مالک الملک دا کرم ہے کہ جس نے سانو ساریاں نو اج اکٹھے ہو کے نماز جمعہ پڑھنے دی توفیق عطا فرمائی، اور جمعہ تو بعد پھر بیٹھ کے اپنا اور اپنے محبوب علیہ السلام کا ذکر کرنے کا موقع عطا فرمایا۔ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم پر ہزاراں کروڑاں ارباں درود و سلام آپ دے توفیل اللہ تعالیٰ نے سانو مجلسہ نصیب فرمائیاں، ایمان نصیب فرمایا، نماز نیک محفلاں نصیب فرمائیاں۔ اللہ تبارک تعالیٰ دا شکر ہے کہ اللہ تعالیٰ نے سانو ساریاں نو حضور دی امت دے وچ پیدا فرمایا۔ دوستان محترم، عزیز ساتھیوں، کافی عرصہ تو یہ بیان جاری ہے میرا نماز دے بارے، فرائض دے بارے۔ آج گفتگو کرانگے کچھ رکوع اور کچھ سجدہ، اور پچھلے جمعہ پہلے نشست جو گزری ہے اس دے اندر میں بیان کر رہا سا کہ نماز دے اندر سورہ فاتحہ کیوں پڑھی جاندی ہے، بڑی تفصیل دے نال سمجھایا سی ہو۔ تو آج فاتحہ شریف جسا پڑھی جاندی، اس تو بعد کوئی قرآن پاک دیاں آیات پڑھیاں جاندیاں، سورتاں پڑھیاں جاندیاں، انہیں کہ حکمت کے ہے، مصلحت کے ہے، تو کیوں پڑھیاں جاندیاں، اس دے گفتگو کرانگے انشاءاللہ۔ تو دوستان محترم، عزیز ساتھیوں، قرآن پاک جتنا بھی ہے اس دے سارے دے اندر احکامات ہیں، اللہ تعالیٰ دے احکامات، انہاں دا نزول ہے، یعنی کہ نیکی دے احکامات ہیں، برائی تو بچنے دے احکامات ہیں، اور عبادت و ریاضت دے بارے دے اندر بتایا گیا۔ پھر پہلیاں جڑیاں امتاں ہویاں، انہاں جڑے لوگ ایمان لے کے آئے، انہاں دی بخشش اور مغفرت دیا مثالیں، گفتگو ہے، اللہ تعالیٰ دا کلام ہے۔ اور جنہاں نے نافرمانی کی تھی انہاں دے اتے عذاب الہی نازل ہویا۔ قرآن پاک دے اندر جتنا بھی قرآن پڑھو، اس دے اندر نیکی دی دعوت، برائی تو بچنا، احکام خداوندی، اور پہلیاں قوماں جڑیاں پہلیاں امتاں سن جنہاں نے نبیاں دی نافرمانی کی تھی، اس دے بارے بیان کیتا گیا۔ فاتحہ شریف کھڑا ہو کے جیسا بندہ پڑھ دے الحمدللہ رب العالمین، تو ایک عرضی پیش کردہ ہے بندہ، عرضی پیش کردہ ہے، وہ تفصیل پہلے گزر چکی کہ اللہ سانو صراط مستقیم تے چلا، نیکاں دے رستے تے چلا، برائیاں تو بچا۔
ولا الضالین آمین تو بعد پھر قرآن دی کوئی آیات پڑھیاں جاندیاں نے تو وہ آیات جڑیاں نو عدالت عالیہ چ ایک موضوع پیش کیتا جاندا ہے الحمشی تو بعد بندہ اپنا ایک موقف اپنا خیال موضوع پیش کردا ہے جیسی آیات پڑھیاں جاندیاں مثلا کوئی بھی آیت اگر پڑھ دے اسی نیکی دے احکامات ہیں تو بندہ رب دے حضور عرض کر رہا ہوندا ہے اللہ میں تیری نماز پڑھیا تیرے حضور کھڑا تو ان آیات دے مطابق مینوں نیک رستے تے چلا یا برائی تو بچا یا پہلیاں اونٹاں تے جڑا عذاب ہویا اس قسم دی آیات ہون تو دا مقصد یہ ہوندا ہے کہ جس طرح انہاں لوگاں تے اللہ تیرا عذاب ہویا انہاں قوماں تے یا اللہ مینوں ایسیاں قوماں دے اندر انہاں دی قربت یا انہاں جیسا نہ بنا اس عذاب الہی تو بچا یا جنہاں تے تیرا مولا کریم انعام ہویا ہے جنہاں دی تو مغفرت فرمائی بخشش فرمائی یا اللہ مینوں انہاں لوکاں دا ساتھ نصیب فرما جدا بندہ آیات الہی رب تعالیٰ دی بارگاہ دے اندر پیش کر رہا ہوندا ہے تو اللہ تعالیٰ دی طرف جو منظوری ہوندی پروانہ آندا ہے کہ بندہ میں تیری دعا اور تیری گفتگو تیری درخواست رو میں منظور کر لیتا جہاں منظوری دا آرڈر بندہ سن دے فوراً اور رب دے حضور چک جاندہ رکوع دی صورت ہی چلا جاندہ رکوع کرنا اللہ دے سامنے ایک شکریہ ادا کرنا ہے کوئی بندہ کسی تے مہربانی کرتا ہے بار بار چکتا ہے اس دے سامنے بندہ شکریہ ادا کرتا ہے تو جیسا رب تعالیٰ اپنے بندے تے کوئی نماز اندر مہربانی فرماندا ہے رکوع کرنے دا مقصد ہے کہ بندہ اللہ دی بارگاہ چکدیاں اتنا چک جاندہ کہ انہوں گرنے دا جہاں خطرہ ہوندہ تے گھٹنیاں تے ہاتھ رکھ کے سیدھا اتھے کھڑا ہو جانا اللہ دی بارگاہ چک جانا چک کے اللہ دا شکریہ ادا کرتا ہے بندہ کہندا ہے سبحان ربی العظیم سبحان ربی العظیم تو یہ پروانہ جس وقت بندے نو آیات تو بعد ملتا ہے پھر بندہ اللہ دی شان بیان کرتا ہے کہتا ہے اللہ اکبر اللہ تو بڑا ہے اللہ کہہ کے چک جانا ہے بندہ چک دیا یا بھی یہی کہتا ہے سبحان ربی العظیم پاک ہے ذات عظیم ہے تو ذات اے اللہ تو پاک ہے بہت عظیم ذات ہے رکوع دے اندر جہاں رکوع دے اندر بندہ چکدا ہے اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر تو اس لئے اللہ تعالیٰ فرماندا ہے اے میرے بندے تو میرا شکریہ ادا کیتا ہے اس واسطے کھڑا ہو جا سامنے بس بندہ فوراً کہنا سمع اللہ لمن حمدہ اے اللہ تو میری عاجزی نو سن لیتا ہے بندہ کھڑا ہو جاتا ہاتھ کھول دینا اللہ دے سامنے کہ اللہ تو میری عاجزی نو سن لیتا ہے رب تعالیٰ دے نال اوک جڑی گفتگو ہوندی اس لئے رکوع اور کھلونے دے بعد جڑی لذت اور گفتگو بندے نو آندی ہے وہ ایسی لذت آندی کہ بندہ سمجھے کہ رکوع اللہ دے سامنے چکنے نال اتنی اگر لذت آ گئی ہے تو کیوں نہ میں سجدے وچ پے جاواں پھر جس وقت بندہ رکوع دی حالت وچ ہوندا ہے تو مفسرین فرماندے کہ گٹھلی اُدی گناہاں دی اور اعمال دی اُدی پشت تے آ جاندی ہے وہ اللہ تعالیٰ نو کہندا ہے اللہ جتنا بوجھ ڈالنا چاہندا ہے میرے تے ڈال میں تیرے کے چکیا ہاں بس اللہ تعالیٰ فرماندا ہے جا تینوں معاف کر دیتا معافی دا پروانہ جسا ملدا ہے تو بندہ پھر کھڑا ہو جاتا ہے سمع اللہ لمن حمدہ کہندا ہے حضور پاک نے ارشاد فرمایا نبی پاک ارشاد فرماندے کہ جس وقت بندہ نماز واسطے کھڑا ہوندا ہے تو دے گناہاں دی گٹھلی او دے سر اُتے رکھ دتی جاندی پچھلے ایک بیانی میں عرض کر رہا تھا کہ بندہ ایک نماز تو دوسری نماز تا آگ جلاندا ہے وہ پھر دوسری نماز پڑھتا ہے وہ اللہ آگ بجا دیتا ہے پھر تیسری پڑھتا ہے اسی طرح جو بندے کو غلطیاں خطاواں لغزاں دن دے اندر ہوندیاں یا ایک نماز دے دوسری نماز ضرور ارشاد فرماندے کہ وہ گناہاں دی گٹھلی جو بندہ کھڑا ہوندا ہے وہ دے سر اُتے ہوندی ہے سر اُتے وہ گٹھلی اٹھائے کھڑا ہوندا جس طرح رکوع وچ جاندا وہ گٹھلی گر جاندی ہے
ਉਸ ਨੂੰ ਮਾਫੀ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ। ਰਕੂ ਜਾਣੇ ਦਾ ਮਕਸਦ ਹੈ ਕਿ ਉਹ ਗੁਨਾਹਾਂ ਦੀ ਗਠਲੀ ਜਿਹੜੀ ਹੈ ਉਹ ਗਿਰ ਜਾਂਦੀ ਹੈ। ਤਾਂ ਗਿਰ ਜਾਂਦੀ ਬੰਦਾ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦਾ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕਰਦਾ ਹੈ, ਅੱਲਾਹ ਤੂੰ ਮੇਰੇ ਗੁਨਾਹ ਮਾਫ ਫਰਮਾਏ। ਬੰਦਾ ਫਿਰ ਖੜਾ ਹੁੰਦਾ ਹੈ, ਤਾਂ ਖੜਾ ਹੁੰਦਾ ਹੈ, ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੂੰ ਅਰਜ਼ ਕਰਦਾ ਹੈ, ਅੱਲਾਹ ਤੂੰ ਸੁਣਦਾ ਸਭ ਬਾਤ ਤੂੰ ਮੇਰੀ ਸੁਣ ਲਿੱਤੀ ਹੈ। ਬਸ ਉਹ ਬੰਦੇ ਨੂੰ ਉਸ ਵਕਤ ਜਿਹੜੀ ਰਿਕਤ ਤਾਰੀ ਹੁੰਦੀ, ਕੈਫੀਅਤ ਤਾਰੀ ਹੁੰਦੀ, ਉਸ ਨਾਲ ਬੰਦਾ ਕਹਿੰਦਾ ਰਕੂ ਦੇ ਅੰਦਰ ਜਾਣੇ ਨਾਲ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਇਤਨੀ ਮਿਹਰਬਾਨੀ ਕੀਤੀ, ਕਿਉਂ ਨਾ ਮੈਂ ਰੱਬ ਅੱਗੇ ਸਜਦੇ 'ਚ ਪੈ ਜਾਵਾਂ। ਬੰਦਾ ਗਿਰ ਜਾਂਦਾ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਸਜਦੇ 'ਚ ਜਾਂਦਾ ਹੈ। ਨਮਾਜ਼ ਹੀ ਸਜਦੇ ਜਾਣੇ 'ਚ हिकमत है कि जिस बंदा सजदे जाता है तो अल्लाह की बारगाह च अर्ज करता है कि अल्लाह तू इस खाक तू मैनू पैदा किया, इस वास्ते मैं खाक हाँ, मैं आजीन सारी मैं तेरे सामने खाक दे ऊपर सर रख दिता है। ना खाक ते सर रखता है, कहना सुबहान रब्बी आला, तू है अल्लाह पाक है, सब तू बड़ा तो तू ही है। मैं जिस तरह ये कहना हजूर ने इरशाद फरमाया, बाद मुफस्सिरीन फरमाते कि जिस वक्त बंदा सजदे विच होंदा है उस वेले अल्लाह ताला दे कदमां च होंदा है, बिल्कुल अल्लाह ताला दे कदमां च होंदा है। और सजदे जाना रब ताला दे सामने बंदा हाज़र हो जाता है। तो बंदा कहता है अल्लाह मैं इस खाक मैं खाक हाँ, खाक अल्लाह ताला उठ तेरी आजी असी मंजूर की। बंदा कहता अल्लाह अकबर, अल्लाह तू बड़ा है, माफ़ी जे हर बार देंदा है, बड़ा बंदा ही माफ़ी देंदा है, बड़ी ज़ात माफ़ी देंदी है। तो बंदे माफ़ी होंदी, बंदा बैठदा है तो फिर उसनूं कहा जाता कि हुण तू तकब्बर ना कर, बैठ के माफ़ी हो गई। बाहर लोग जिन्हें कोई ओहदा मिलता है, विरासत मिलती है, उन्होंने अंदर तकब्बर पैदा हो जाता है। तकब्बर अल्लाह ताला नूं किसी हाल च पसंद नहीं। बंदा एक सजदा करता था, बैठता, हुक्म होंदा है हुण तकब्बर गरूर ना करना, आजी च रहना है। तो उन्हें दोबारा इसी ज़मीन के अंदर खाक ही जाना है। बंदा फिर फौरन सजदे जाता है, कहता है अल्लाह मैनू ये खाक मंजूर है, मैं इसी मट्टी के अंदर जाना है, मैनू ये खाक मंजूर है। दोबारा फिर सजदे पहला सजदा जाना जाहिर करता है कि अल्लाह तू मैंने इस मट्टी नाल पैदा किया, मैं मट्टी नाल मट्टी हो गया तेरे सामने। दूसरा सजदा करना उसका मकसद ये है कि इसी मट्टी के अंदर बंदे ने दोबारा जाना है। तसव्वुर रखना चाहिए नमाज के अंदर सजदा करना, रकू दे अंदर झुकना, फिर अल्लाह दे नाल हम कलाम होंदा, बंदा फिर अल्लाह दे कदमां च सजदा करदा है। रब ताला फिर कहना जा तेरी मैं बख्शिश और मगफरत फरमाई। फिर बंदा अल्लाह की शान बयान करदा या खड़ा हो जाता है, कहना अल्लाह अकबर कह के हथ बन लेंदा है। दो सजदे और रकू करने का मकसद ये है। और नमाज और कोई इबादत नेकी का काम उस पहले भी मैं हर खिताब के अंदर ये बयान करदा कि उस रज़ाए रब अल्लाह की रज़ा जिहड़ी है वो बंदे नूं जमीन तो लैके रब ताला दे करीब लै जाती। मंजूरी जी अल्लाह की रजा विच है। जिस रब की रजा की खातर कोई अमल किया जाए बस अल्लाह ताला उन्होंने मगफरत फरमांदा है। सर नमाज पढ़ो अल्लाह की रजा की खातर करो, सजदे करो अल्लाह की रजा की खातर करो, रकू च जाओ रब की रजा, किसी चीज़ दखलावा नहीं होना चाहिए। हज़रत बायज़ीद बस्तामी रहमतुल्लाह ताला नू फैज़ कित्थों हासिल होया। आप दी वालदा नू प्यास लगी, फरमाया बेटा पानी ले आओ। उस दौर ही पानी बाद दफा नायाब होंदा सी, दूर दूर तो जाना पैंदा सी। बस्ताम दे अंदर सर्दी बहुत पैंदी सी, ठंड जिस तरह साढ़े मरी दे कुछ इलाकों अंदर बर्फ पै जाती है। आप एक मिट्टी का प्याला लैके दरिया ते गए पानी लैन, पानी लैके वालदा साहबा सो चुकी सर। आओ खड़े हो गए प्याला लैके सराने, थोड़ा जा हाथी थरथराहट हुई, थोड़ा पानी गिर गया हाथ के उत्ते। इतनी सर्दी इतनी ठंड जिस पहले वक्त कहते ना, असी खुद भी देखा पानी तो इन्होंने इलाकों बर्फ जम जाती सी सुबह, कोरा जिन्होंने क्या वो आप दे दस्त मुबारक के ऊपर बर्फ जम गई, उंगली ते कोरा जम गया। ना वालदा उठी पानी भेजदा, प्याला मट्टी का सी चमड़िया सी नाल, जब जोर दे उतारिया तो थोड़ा जा मांस भी उतर गया, तो खून निकलना शुरू हो गया। माई साहबा पूछया
کہ باجدید کہ ہویا کیا مائی صاحب پانی دا پیالہ جسا اٹھایا نا تے تھوڑا جا ماس اتر گیا خون بہ رہا بعد وہ برف کڈو نا ٹھنڈی ٹھنڈی تو ہتھاں نال چمٹ دی ایسا چمٹ گیا سی کہ اللہ میں اس تے راضی ہو گئی ہاں تیری رضا دی خاطر کھڑا رہا میں اس تے راضی ہے تو بھی راضی ہو جا بس اللہ تعالیٰ نے وہ ماں دی دعا پسند فرمائی قبول فرمائی حضرت بایزید نو درجات عطا فرما دیتے اور فقر دیا منازل آپ دیا طے ہو گئی اللہ تعالیٰ دے قرب وچ پہنچ گئے تو آپ دی نماز بیٹھے نماز پڑھ دیا عرش الہی تے اللہ دا دیدار کرنے واسطے چلے گئے کہ اللہ دی رضا دی خاطر نیک عمل کرنا اللہ تعالیٰ دے قریب اللہ دے عرش تک بندے نو پہنچا دیندا ہے اس واسطے بندہ عمل بھی کرے اور نیت دی خالص نہ ہوئے تو دا کوئی فائدہ نہیں اس واسطے نیت دا خالص ہونا اللہ دی رضا دی خاطر نیت دا درست ہونا یہ بہت ضروری چیز ہے اور جو اللہ تعالیٰ دے احکامات ہیں بندہ اللہ دے حضور عبادت کرے اللہ دی مخلوق دی خدمت کرے نیک اعمال کرے سب وچ نیت دا درست ہونا ضروری ہے تاں اعمال جڑے نو اللہ تعالیٰ تک پہنچ دے ہیں اللہ دی رضا حاصل کرنا بہت ضروری ہے حضرت موسیٰ علیہ السلام نے بارگاہ الہی دے اندر عرض کی تھی یا اللہ میرا جنت دے اندر ساتھی کون ہے میں اپنے ساتھی نو ملنا چاہتا فرمایا جاؤ فلاں قصاب گوشت دا کام کرتا ہے وہ جنت دے اندر تھوڑا ساتھی ہو سی موسیٰ علیہ السلام چل دے سفر طے کر دے اس کو چلے گئے دیکھو جنتی لوکاں دی زیارت کرنا یا ولیاں دے کول جانا یا ولیاں دی کھوج لگانا یا انہاں نال محبت کرنا اے اللہ دے نبیاں نے بھی سانو درس دیتا ہے اور سبق سکھایا ہے جسا چلے گئے اتھے گئے اپنا تعارف نہ کرایا بیٹھ گئے کیا میں تیرا مہمان ہوں اس کا جی بسم اللہ آ جاؤ ٹھیک ہے مہمان ہو گوشت وغیرہ سب بک گیا کچھ اچھا جا گوشت لے کے کر گیا اس نے پکایا آپ بیٹھے دیکھتے رہے کہ کیڑا عمل ہے اس دا جس نے میں نو جنت دے اندر میرا ساتھی بن گیا اس کھانا وغیرہ تیار کیتا بعد اگلے کمرے چوتے والدین ضعیف العمر سن دونوں دا اس ہاتھ منہ تلایا تلان تو بعد پہلے انہوں نے کھانا نوش فرمایا انہوں نے کھلایا کھانا پھر آپ کھادا موسیٰ علیہ السلام نے کھانا پیش کیتا آپ دیکھتے رہے آپ اندے والدین کول گئے فرمایا اسی بہت خوش ہویا تھوڑے بیٹے دا یہ عمل دے کہ انہاں پوچھا تسی کون ہو موسیٰ علیہ السلام نے فرمایا کہ میں حضرت موسیٰ علیہ السلام ہاں بس ایک کہنا سی انہاں کھانا تھوڑی دیر بعد دونوں وفات پا گئے دونوں بیٹا انہاں دا سامنے آیا وہ کہنے لگا تسی موسیٰ علیہ السلام تے نہیں ہو آپ نے فرمایا میں بالکل موسیٰ علیہ السلام ہاں فرمایا کہ میرے والدین دونوں دعا کردے سن اے اللہ سانو موت اس وقت دیں کہ اسی معذور ہاں ضعیف ہاں چل نہیں سکتے جب تک اسی موسیٰ علیہ السلام دا دیدار نہ کر لئے تو آج میرے والدین وفات پا کے میں سمجھ گیا کہ تسی اگر آئے ہو تسی موسیٰ علیہ السلام نہ ہو دوسرا اس نے کیا کہ اے دوسری دعا یہ کرتے سن کہ یا اللہ اے ساڑی بہت خدمت کرتا ہے جنت دے اندر موسیٰ علیہ السلام دا ساتھی بنا دے موسیٰ علیہ السلام نے فرمایا پہلی دعا انہاں دی قبول ہو گئی کہ انہاں نو دیدار ہویا موت آ گئی دوسری دعا انہاں دی قبول ہو گئی اللہ تعالیٰ نے حکم فرما دیتا میں نو کہ تیرا ساتھ تھوڑا ساتھی جنت دے اندر فلان شخص ہوئے گا تو اللہ دی رضا دی خاطر جڑے بزرگاں دی خدمت کر دے والدین دی خدمت کر دے معاشرے دے اندر اچھے لوگاں دی خدمت کر دے اچھا وقت گزار دے خدا دی رضا حاصل کر دے ولیاں نال محبت کر دے اللہ تعالیٰ اس دنیا دے اندر جیسی مجلس جیسی محبت کر دے روز محشر ایسے ہی لوگاں دا ساتھ نصیب فرما دے تو اللہ تبارک و تعالیٰ سانو سب نو اپنی رضا دے مطابق نیک اعمال کرنے دی توفیق عطا فرمائے